اے میری قوم دے لوگو گل سن لو نا آ جیڑی اونٹنی ہے اے اللہ دی اونٹنی ہے ہاذہ ناقۃ اللہ ناقۃ اللہ اے اللہ دی اونٹنی ہے آج دے بعد فَذَرُوهَا تَأْكُلْ فِي الْأَرْضِ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ پاس پکڑیا اسی اونا نو اونا دے گناہاں دی وجہ تو اونا چوں بعض ایسے نے جنہ تے اساں پتھراں دی بارش برسائی ہے وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ اور بعض ایسے نے جنہوں چیخ نے پکڑے آئے وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ اور بعض ایسے نے جنہوں زمین اندر دنسا دیتا گیا وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا اور کئی ایسے نے جنہوں اساں زمین وچ غرق کر دیتا ہے وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ اور اللہ کسے تے ظلم نہیں کرتے وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ اور لیکن اے لوگ اپنیاں جاناں تے آپ ہی ظلم کر دینے سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں
الحمدللہ رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن یہ کوشش کراں گا کہ اپنی اور تواڈی اصلاح واسطے ان اللہ دے نبیاں دیاں اقوام دا اور انہاں امتاں دا تذکرہ کراں کہ جیڑیاں قوماں رب العالمین دیاں نعمتاں استعمال کر کے اللہ دا دیتا ہویا رزق کھا کے عرش والے دا عطا کیتا ہویا پہن کے قدم قدم تے اللہ دیاں نعمتاں استعمال کرن دے بعد اس دے باوجود بھی اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو گئے تے قدم قدم تے اللہ دے رسولاں دی نافرمانی تے کمر بستہ ہو گئے اور پھر کیڑے گناہاں دے اندر ملوث ہو گئے کہ جن گناہاں دی وجہ تو رب العالمین نے انہاں نو اس قدر عذاباں دے اندر مبتلا کیتا ہے اور بستیاں دیاں بستیاں پنڈاں دے پنڈ تے شہراں دے شہراں نو اللہ نے زمین تو اٹھا کے آسمانہ دیاں بلندیاں تو پھر زمین تے سٹ کے تے اللہ نے انہاں نو غرق کر دیتا ہے اور انہاں بدبختاں دی بدبختی دا عالم ہے کہ رب العالمین نے انہاں بدبختاں نو صفحہ ہستی تو مٹا دیتا ہے۔ میرے بھائیو، میرے برادر، آئیے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ پہلیاں قوماں دا تذکرہ کہ کنہ گناہاں دی وجہ تو اللہ نے ذلیل و رسوا کر دیتا ہے۔ میں اللہ دے قرآن دیاں آیتاں دا سہارا لواں اور آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے فرمانے گرامی دے ذریعے میں اے پیغام آج تواڈے تک پہنچاواں۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں بدبخت قوماں دا تذکرہ فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے اور اللہ فرما دے نے فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا وَمَا كَانَ اللَّهُ لِيَظْلِمَهُمْ وَلَكِنْ كَانُوا أَنفُسَهُمْ يَظْلِمُونَ۔ رب العالمین نے پہلیاں قوماں دا تذکرہ فرمایا۔ ہائے ہائے ترجمہ سن لو، رب العالمین نے انہاں بدبختاں دے گناہاں دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے انہاں دیاں غلطیاں تے گناہاں تے ظلم دی وجہ تو قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کر دے رہے۔ فرمایا انہاں وچوں کچھ ایسیاں بھی بد
بدبخت قوماں نے کہ من ارسلنا علیہ حاسبا جنہاں تے اللہ ذوالجلال نے انہاں دیاں نافرمانیاں تے گناہاں دی وجہ تو اللہ نے انہاں تے پتھراں دی بارش برسا دیتی ہے نوکینے پتھر رب العالمین نے برسا کے تے انہاں نو تباہ و برباد کر دیتا ہے اور انہاں وچوں ایسے بھی بدبخت قوماں نے کہ من اخذتہ صیحۃ آسمان تو چیخ نما ایک آواز آئی ہے تے آواز بدھی جا رہی ہے بدھی جا رہی ہے اے اللہ دے نافرمان جویں جویں آواز سندے جا رہے ہیں انہاں دے کلیجے پھٹدے جا رہے ہیں تے مردے جا رہے ہیں جویں جویں آواز چیخ دی سندے جا رہے ہیں انہاں دے کلیجے پھٹدے جاندے نے تے مردے جاندے نے وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ تے کئیاں نو رب العالمین نے اے ایسیاں قوماں بھی گزریاں نے اللہ نے انہاں نو زمین اندر غرق کر دیتا ہے ویکھ لو نا قارون خزانیاں والا آیا کہ جیڑا جیدے خزانیاں دیاں چابیاں بہت بڑی ایک جماعت اٹھایا کر دی قارون خزانیاں والا آیا کہ اللہ ذوالجلال والی کرام نے اے دے سارے خزانے تے اے دا مال اللہ نے اے دے سر تے رکھ کے تے اے نو زمین وچ غرق کر دیتا ہے اللہ نے زمین اندر دنسا دیتا ہے آج تک زمین وچ غرق ہوندا جا رہا ہے تے قیامت دیاں دیواراں تک غرق ہوندا ہی جائے گا اینو بٹھا دیو بٹھا دوں بیٹھ جا پیچھے میں اللہ ذوالجلال والی کرام نے انہاں نافرماناں نو غرق کر کے رکھ دیتا ہے وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا تے کئیاں نو رب العالمین نے غرق کر دیتا ہے ویکھ لو فرعون نو اپنے آپ نو آنا ربکم العالی دا دعوے دار تے رب العالمین نے پانی دیاں موجاں کولو کم لے کے اللہ نے فرعون تے اے دے حواریاں نو رب نے دریا دے اندر غرق کر کے رکھ دیتا ہے اللہ اللہ پروانیوں قرآن دے اور آئیے ذرا نوٹ فرما دیا جانا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں رب العالمین دے ایک نبی نے سیدنا جناب نوح علیہ السلام نے رب دے بڑے ہی پیارے نبی نے انہاں نو آدم ثانی کیا جاندا ہے یعنی پہلے نبی آدم علیہ السلام نے تے آدم علیہ السلام دے بعد ایدہ شور جا کٹا ہو آواز صاف کر کے چلو اللہ ذوالجلال والی کرام نے رب العالم آواز کھولو صاف کرو بس آواز کھولو صاف رکھو اللہ ذوالجلال والی کرام نے آدم ثانی جناب نوح علیہ السلام نے رب العالم انہاں دی قوم بڑی بدبخت قوم اللہ دیاں نافرمانیاں تے اتر آئی ہے اللہ قرآن سنے آنجے ذرا اللہ تعالیٰ فرماتے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ کہو سبحان اللہ ٹھنڈے ہو آج ٹھنڈے ہو قرآن سن کے اپنی محبت دا اپنی عقیدت دا پیار دا اظہار فرمایا کرو اللہ تعالیٰ فرماتے ہیں لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ فَقَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ
يوم عظيم قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون جناب نوح علیہ السلام نے اپنی قوم وال اللہ دے نبی بن کے آئے نے کہن لگے میری قوم دے لوگوں اللہ دی عبادت کرے آدھے او دے علاوہ کوئی حاجت رواتے کوئی مشکل کشا نہیں فقال یا قوم عبد اللہ میری قوم سجدہ تے عبادت رب دی ذات لائے گے انی اخاف علیکم عذاب یوم عظیم تے مینوں ڈر لگدا ہے کتے اللہ دے عذاباں دے مستحق نہ بن جاؤ اے جڑے قوم دے لیڈر سن نا قوم دے راہبر کہن لگے نو گل سن لا انا لنراک فی ضلال مبین ہائے اللہ میری توبہ کہن لگے اوے نو اسی تے تینوں سمجھنے آکے تو اونچی گمراہی تے اندر استغفر اللہ معاذ اللہ اے نبی نا جناب نو کہن لگے قال یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول اللہ ولکنی رسول من رب کہن لگے میری قوم میں گمراہ نہیں جویں تسی کہہ رہے ہو میں تے اللہ دا رسول تے رب العالمین نے مینوں اپنا رسول بنا کے بھیجے آئے اللہ دے پیارے نبی جناب نوح علیہ السلام میں قربان جاواں 1700 سال عمر پائی کنے 100 سال سارے بولو کنے 100 سال 1700 سال تو زیادہ عمر جناب نوح علیہ السلام نے پائی ہے تے انہا 1700 سال وچوں جیڑا 950 سال دا طویل عرصہ 950 سال تے لوکانو واضی کرتے رہنے اور 950 سال تک اللہ دے نبی جناب نوح علیہ السلام لوکانو حق دا پیغام دیندے رہنے تے مرضیہ میرے مولا دیا ایک قوم بڑی بدبخت ہے قوم اللہ دیا نام فرمانیاں تے ادھر آئی ہے تے نبی نا نبی ہون بتا گئی آندے نے اے میرے اللہ قال رب انی دعوت قومی قال رب انی دعوت قومی لیلا و نہارا فَلَمْ يَزِدْهُمْ دُعَائِي إِلَّا فِرَارًا اللہ 950 سال دا طویل عرصہ گزر گیا ہے عرشاں والے ربا میں دن نہیں ہو ویکھیا اللہ میں راتہ نہیں ہو ویکھیا اللہ میں صبح نہیں ویکھی اللہ میں شام دا انتظار نہیں ہو کیتا اے عرشاں والے ربا میں دن رات انہاں نو حق دا پیغام دیندا رہا اللہ میں دن رات انہاں
انہاں نو تیریاں تبلیغاں تے تیرا پیغام سناندا رہا ہاں تے عرش والے ربا اے قوم بڑی بدبخت قوم الٹا نافرمانیاں تے اترتی جا رہی ہے تے نبی نو نا غصہ آ گیا کہ میں اینا قرآن سنانا دین سنانا حق سنانا بھلا بھی اینا دا تے اے بدبخت الٹا میرا مزاق پہ اڑان دینے تے نبی ہون تنگ آ کے ایک بدعا کرن لگا ہے فرمان دینے کالا نوح رب علماء نو ستایا نہ کر جیڑے لوگ تینو جہنم تو بچا رہنے جیڑے لوگ تینو اللہ دے جنت دی طرف لجانا چاندے نے انہاں دے مزاق نہ اڑایا کر علماء نو پریشان نہ کریا کر وگرنہ اللہ والیاں دے منگو نکلیاں گلاں وی تے پوریاں ہو جاندیاں نے راضی رکھیا کر اپنے مسجد امام نو راضی رکھیا کر جدے پیچھے عرصہ دراز تو قرآن سننا تے قرآن سماعت کرنا آویخ لانا نبی جناب نوح علیہ السلام نے آندن رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرهم یسلو عبادکا ولا یلدو الا فاجرا کفارا عرشہ والے ربا یہ تیریاں نافرمانیاں تے کمر بستان رب لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ انہا بدبختان دا ایک کار بھی ہون دنیا تے زندہ سلامت نہیں رہنا چاہیے دا اللہ انہا نو صفحہ ہستی تو مٹا دے عرشاں والے ربا انہا دیا نسلاں وچوں انہا دیا اولاداں وچوں بھی انج دیا جھوٹا ہی پیدا ہون گیا اللہ انج دے فاجر فاسق ظالم دے کافری پیدا ہون گے اللہ انہاں نو صفحہ ہستی تو مٹا دے عرشاں والے ربا انہا بدبختاں نو ختم کر دے تے رب العالمین نے اپنے پیارے نوح علیہ السلام دیا انہا دعاواں نو قبول فرما لیا تے اللہ ذوالجلال نے اس بدبخت قوم نو ان ختم کرن دا ارادہ فرما لیا رب العالمین دا آرڈر آ گیا اے میرے پیارے نوح جی دی رب دی فرمایا 950 سال دا طویل عرصہ انہاں نو حق سنا دیا گزاریا نہیں منیا انہاں جی رب جی نہیں منیا 80 بندے مسلمان ہوئے نے کنے بندے 950 سال دیاں واضح 950 سال دیاں تقریراں تے ٹوٹل 80 بندے ایمان لے آئے نے ایٹی بدبخت قوم ہے تے ہون آرڈر کی آیا فرمایا میرے نوح انج کرو نا وَاسْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا وَوَحْيِنَا وَلَا تُخَاطِبْنِي فِي الَّذِينَ ظَلَمُوا إِنَّهُمْ مُغْرَقُونَ وَيَصْنَعُ الْفُلْكَ وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّنْ قَوْمِهِ سَخِرُوا مِنْهُ قَالَ إِنْ تَسْخَرُوا مِنَّا فَإِنَّا نَسْخَرُ مِنْكُمْ كَمَا تَسْخَرُونَ اے میرے پیارے نوح نبی انج کرو نا ساڑھے سامنے ایک کشتی تیار کرو 3 منزلہ بہترین کشتی تیار کرو
جناب نوح علیہ السلام کشتی تیار فرما رہے ہیں، قوم دے لوگ قوم دے گماش دے کولوں دی گزر دینے تے جناب نوح نبی نو مسا کرن دینے اوے نوح ایڈی وڈی کشتی بنان دے ہیں تے چلانی کتے آئے ایتھے کیڑے دریا ویچ چلائیں گا ایتھے کیڑے سمندر ویچ چلائیں گا نبی نو مسا کرن دینے تے جناب نوح فرمان دینے کوئی گال نہیں آد تسی مسا کر دے ہو تے کال ساڑی واری بھی آج جائے گی اللہ اللہ تے مرضیاں میرے مولا دیاں جدو کشتی بن کے تیار ہو گئی ہے نا اللہ فرمان دینا حتی اذا جاء امرنا وفارت النور اے میرے پیارے نو میرے عذاب دی پہلی نشانی ہوئے گی کہ تندور وچوں پانی نکل آئے گا پہلی نشانی میرے عذاب دیئے ہوئے گی کہ بل دے آگ دے تندور وچوں پانی دے فوارے نکل بین گے تے فرمایا ایک کشتی بنا لئی دے تے ہر چیز دا جوڑا جوڑا اس کشتی دے اندر بٹھا لو اللہ دی بٹھا لیا ہر شہد دا جوڑا بٹھا لیا فرمایا مشرک نہ بٹھایا دے تے فرمایا اے میرے پیارے نو اے جڑے کوئی 80-82 لوگ تو اڈے نال مسلمان ہوئے نے انہاں اپنے ساتھیانوں کشتی بیٹھا لو تے ہر شہدہ 3 منزلہ کشتی بنائی سب تو اوپر والی منزل جیڑی ہے وہ دے اندر پرندیانوں بیٹھایا درمیانی منزل جیڑی ہے وہ دے اندر انسان جمع ہو گئے تے سب تو نیچے والا حصہ جیڑا وہ دے اندر شیر چیتے بغیار اس قسم دے جانور جناب نوح علیہ السلام نے بٹھا لینے تے ہون جناب نوح علیہ السلام اللہ دے حکم دا انتظار پہ کر دینے فرمایا وَقَالَ ارْكَبُوا فِيهَا بِسْمِ اللَّهِ مَجْرِهَا ایک کشتی تے بیدو تے کشتی چلا دے تے ویندیا ویندیا اند کر کے پانی دے سلاب تے ویندیا پانی دے طوفان آگان ہر پاسے پانی ہی پانی نظر آ رہا ہے ہائے اللہ میری توبہ یار پہاڑاں دیا چوٹیاں تک پہاڑاں دیا بلندیاں تک پانی پہنچ گیا ہے تے جناب نوح علیہ السلام اپنے ساتھیانوں بیٹھایا تے اند کر کے نا فرماتے نے وَنَادَى نُوحُ ابْنَهُ وَكَانَ فِي مَنْزِلِهِ يَا بُنَيَّ ارْكَبْ مَعَنَا وَلَا تَكُن مَّعَ اللہ دے نبی جناب نوح علیہ السلام دا بیٹا نافرمان انہاں دی بیوی بھی نافرمان ہے تے نبی دی اولاد پر اللہ دے نبی دے نافرمان فرمایا آ میرے بیٹے ارکب معنا آ میری کشتی وچ سوار ہو جائے تے کافران دا ساتھی نہ بن جائے تے بیٹا بڑا نافرمان آندہ ساوی الہ جبل یاسمونی من الماء ابا اپنی کشتی سنبھال کے رکھ میں نو تیری کشتی دی لوڑ کوئی نہیں ہو ساوی الہ جبل یاسمونی اے پہاڑ نظر آ رہا میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاؤں تے میں رب دے عذابہ تو بچ جاؤں تے اللہ دے نبی جناب نوح علیہ السلام آندے نے اے میرے بیٹے لا آسم اليوم من امر اللہ لا آسم اليوم
من امر اللہ، میرے بیٹے آج کوئی نہیں بچا سکے گا، آج اللہ دے عذاباں تو کون بچا سکتا؟ لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، مگر وہی بچے گا جنہوں کائنات دا رب بچائے گا۔ اللہ اللہ ویندیا ویندیا وَحَالَ بَيْنَهُمَ الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ۔ ویندیا ویندیا جب پانی دے چڑھدا آ رہا ہے، پانی دیا موجہ آ رہی ہیں، یار نبی دے اکھی ویندیا ویندیا پانی دیا موجہ چڑھیاں نے، تے نبی دے پتر نو تے نبی دی بیوی نو تے نافرمان لوکاں نو پانی دیا موجہ روڑ کے لے گئیاں نے۔ نبی نو اپنے بیٹے نو بچا سکیا، اللہ دے نبی اپنے بیٹے نو رب دے عذابہ تو بچا نہیں سکیا۔ میرے بھائی اللہ دیاں نافرمانیاں تے جیڑیاں قومہ قبر بستہ ہوئیاں نے، تے اللہ نے ایسیاں قومہ نو تے پھر تباہ و برباد کر کے رکھ دیتا ہے۔ اللہ نے ایسیاں قومہ نو صفحہ ہستی تو مٹا کے رکھ دیتا ہے۔ اللہ اللہ آئیے ذرا نوٹ فرما دیا جانا، میرے تے تواڈے آقا جناب محمد کہہ دیو صلی اللہ، آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام دے نبی تشریف لے آؤں دے رہے، لوگانو حق دیاں گلاں تے حق دا پیغام سنان دے رہے۔ اللہ اللہ یہ تے جناب حضرت نوح علیہ السلام نے آؤ ایک اور نبی نال ملاقات کرواما، سیدنا حضرت جناب ہود علیہ السلام نے رب العالمین دے پیارے نبی نے انہاں دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا۔ اللہ فرماتے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انج کرو نا میرے پیارے نبی جناب ہود علیہ السلام دا تذکرہ فرما دیو نا، اپنی قوم وال تشریف لے آئے نے، کہن لگے میری قوم گل سن لو نا، وَإِلَىٰ آتِنَا أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ أَفَلَا تَتَّقُونَ۔ قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين۔ جناب ہود علیہ السلام آئے، میری قوم میں اللہ دا پیغام لے کے آیا ہوا تے قوم بڑی بدبخت کہن لگے اوہ ہود اسی تے سمجھنے آکے تو ہے ہی بے وقوف، استغفر اللہ، اسی تے تینوں عقل مند نہیں سمجھ دے۔ تے جناب ہود علیہ السلام کہن لگے میری قوم گل سن لو، میں اللہ دا رسول بن کے آیا ہوا تے میں اللہ دا پیغام تواڈے تک لے کے آیا ہوا، مینوں پریشان نہ کریا دے تے رب العالمین دیا نافرمانیاں تے لوگ کمر بستہ ہو گیا۔ نبی بھی پریشان ہے، اللہ کیڑی قوم دے وس پا دیتا ہے، قدم قدم تے پریشان پہ کر دینے، قدم قدم تے میری نافرمانیاں کر رہنے۔ فرمایا میرے نبی ہود انہاں نو کہہ دیو ہن رب دے عذاب دا انتظار کرو، رب دے عذاب دا انتظار کرو۔ 8 دن کنے دن 8 دن
تے 7 راتاں مسلسل ہنیری چل دی رہی ہے رب دا عذاب آ گیا جدو قوماں بدماشی تے اتر آن جدو قوماں ساریاں حداں کراس کر جان تے جدو اللہ دیاں نافرمانیاں اس قدر ہو جان نہ رمضان دا قدر رہ جائے بندے دے دل اندر نہ جمعہ دا تقدس رہ جائے اس بدبخت نو پتہ ہی نہیں کہ رمضان دیاں برکتاں والا مہینہ جا رہا یار اس بدبخت نو پتہ ہی نہیں لوگ راتاں نو اٹھ کے اپنے رب نو مناندے نے پیا لوگ راتاں قیام اندر تے دن سیام اندر گزار رہے ہیں اے اپنی موج مستی تے لگا بدماشیاں تے اترے عیاشیاں تے اترے شراباں پیندا تے شراباں پیا پیندا نئی نماز پڑھدا تے رمضان آ گیا تے بدبخت نو اجے بھی حیا نہیں آیا بے روزے دار روزہ نہیں رکھدا تے پرواہ نہیں جدو قوم اس حد تک بدماشی تے اتر آؤ تے پھر ڈائریکٹ اللہ دے عذاب نازل ہوندے نے 8 دن تے 7 راتاں ہنیری چل دی رہی ہے اور ہنیری کنج دی اے تواڈے ساڈے ہنیریاں چل دیاں نے ہواواں آؤندیاں نے بڑے تو بڑا کی ہوندا ہے کوئی سائن بورڈ ڈگ پیا ہے کوئی درخت ڈگ پیا ہے کوئی پرانی دیوار ڈگ پئی ہے اور اینا بدبختاں تے جیڑی ہنیری چلی ہے ہائے اللہ میری توبہ انی سخت ہنیری چلی ہے کہ ایندنا ہنیری نے زمین تو بندیانو چک چک کے آسمانہ دیاں بلندیاں تک پہنچایا تے اتو جا کے بندیانو منہ دے بال تھلے زمین تے سٹ دیتا ہے ہائے اللہ میری توبہ ایند ہوا چلی جا رہی ہے 8 دن تے 7 راتاں ہائے اللہ میری توبہ ہوا چل دی جا رہی ہے تے اے جنال ہنیری ہوا بندیاں نو چوک چوک کے تے پہاڑاں نال مارن ڈئی ہے بندے اٹھ کے انہاں دے سر پہاڑاں نہ وجن ڈین ہائے اللہ میری توبہ تے اندازے اے بڑے بڑے جنے سن جناب نو حضرت ہود علیہ السلام دی قوم دے لوگ بڑے بڑے قوی جوان تے لمبے قد دے سن ایند جدو ہوا چک کے انہاں نو پہاڑاں نال مار دیے انہاں دا سر کٹ کے الگ ہو جاندا ہے انہاں دے دھڑ الگ ہو جاندے نے تے ایند میدان وچ انہاں دیاں لاشاں پیاں نے جویں کھجوراں دے تنے پے ہوندے نے کھجوراں دے تنے پے ہوندے نے اس انداز نال انہاں دیاں لاشاں پیاں نے اللہ میں تیری اللہ میری توبہ انہاں بدبختاں نو اللہ نے 8 دن تے 7 راتاں مسلسل عذاب اندر مبتلا کر دیتا ہے تے اللہ نے زمین تو اٹھا کے آسمانہ دیاں بلندیاں تے جا کے زمین تے سٹ کے تے پوری قوم نو تباہ و برباد کر دیتا ہے اللہ دیا نافرمانیاں تے جدو قومہ اتران تے میرے بھائی او تو اس انداز نال اللہ ذوالجلال ولی کران پھر اینا قومہ نو تباہ کر کے رکھ دیندہ ہے میرے بھائی میرے برادر ڈریے اللہ دے عذاباں دو ڈریے رب دے قہر دو او جناب نوح علیہ السلام دی بدبخت قوم ہے ادھر جناب ہود علیہ السلام دی قوم ہے ایک اور نبی نے سیدنا جناب صالح علیہ السلام نے اللہ فرماندے نے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَةٌ مِّن رَّبِّكُمْ هَٰذِهِ نَاقَةُ اللَّهِ لَكُمْ آيَةً فَذَرُوهَا تَأْكُلْ فِي أَرْضِ
بسم اللہ ولا تمسوها بسوء فیاخذکم عذاب علیم۔ سیدنا جناب صالح علیہ السلام نے اللہ دے بڑے ہی پیارے تے بڑے ہی برگزیدہ نبی جناب صالح، قوم انہاں دی بڑی ڈاڈی ہے، ہائے ہائے چند لوگ مسلمان ہوئے نے، باقی ساری قوم اللہ دیا نافرمانیاں تے کمر بستہ۔ ایک دن جناب صالح علیہ السلام کو قوم دے لیڈر، قوم دے سردار اکٹھے ہو کے کہن لگے اے صالح تو آنا میں نبی ہاں، اسی تے تینو نبی مان دے ہی نہیں، استغفر اللہ، اساں تینو اللہ دا نبی نہیں مان دے، تے جے نبی ہے نا نبی ہے تے کہن لگے ادھر آ ساڈے نال چلا، اید سامنے شہروں باہر بڑے بڑے پہاڑ نظر آ رہے ہیں، آ ویکھیا جے قوماں دیا بدبختی دا حال، جیڑیاں قوماں اللہ دی نافرمانی تے اتریاں نے، اید شہروں باہر لے گئے، بہت بڑا ایک پہاڑ نظر آیا، کہن لگے اوے صالح جے رب دا واقعی سچا نبی ہے تے آ جڑا پہاڑ نظر آ رہے ہیں، اس پہاڑ وچوں ایک دودھ دین والی اونٹنی پیدا کر کے وہا، ایسی اونٹنی جیڑی بچے نو جنم دین والی ہوئے، جدے چو بچہ بھی ہوئے تے اونٹنی دودھ بھی دے وے، تے جناب صالح علیہ السلام کہن لگے میری قوم اے میرے اختیار وچ نہیں، عرش والے دا اختیار ہے۔ بڑا وڈا مطالبہ کر دیتا ہے، پہاڑ چو اونٹنی کاٹ کے بہاؤ، ہائے اللہ میری توبہ۔ جناب صالح علیہ السلام پریشان نے، اللہ ہونگی کراں، فرمایا پریشان نہیں ہونا، اسی اپنے پیارے دیاں لاجاں آپ رکھ لینے۔ اے میرے صالح تے نبی اللہ دا جڑا ہوندا نا نبی، او دے دل چ ہمدردی ہوندی ہے، کسے نہ کسے طرح لوگ جہنم تو بچ جائے، لوگ اللہ دیاں نافرمانیاں تو بچ جائے، تے جناب صالح علیہ السلام رب العالمین فرماندے نے سونیا پریشان نہ ہویا دے، اسی انہاں دا اے وی مطالبہ پورا کر دینے۔ تقریباً 10 بندے، کنے 10 سردار نہ تقریباً جناب صالح علیہ السلام دے نال چل پینے، تے بہت بڑا جڑا پہاڑ ہے، اس پہاڑ دے سامنے جا کے کھلو گئے، تے کہن لگے اوے صالح اپنے رب نو کہا اے پہاڑ وچوں اونٹنی کڈ کے وکھاوے، تے پھر اسی مان لیں گے، پھر تینو اللہ دا نبی مان لیں گے، اللہ دا سچا رسول مان لیں گے۔ جناب صالح علیہ السلام نے دعا میں فرمایا، اے سارے سرداران دے اکھاں دے سامنے اچانک جب پہاڑ پھٹ جاندا ہے تے وچوں اونٹنی نکل آوندی ہے، پہاڑ پھٹ جاندا ہے تے وچوں اونٹنی نکل آوندی ہے، تے جناب صالح علیہ السلام فرماندے نے اے میری قوم دے لوگو گل سن لو نا، آ جیڑی اونٹنی ہے اے اللہ دی اونٹنی ہے، ہاذہی ناقۃ اللہ ناقۃ اللہ، اے اللہ دی اونٹنی ہے، آج دے بعد فَذَرُوهَا تَأْكُلْ فِي الْأَرْضِ، اے اونٹنی جتھوں دل کرے اے دا چوگ دی رہ، چر دی رہ، کھان دی رہ، پین دی رہ، اینو کچھ کہنا اللہ دی اونٹنی ہے تے اینو کچھ نہیں کہنا۔ تے نال رب العالمین نے ایک آرڈر ہور دے دیتا ہے، ایک کنواں سی نا جیڑا جدے تو ساری قوم پانی استعمال کر دی، جناب نوح علیہ السلام جناب صالح علیہ السلام فرمان لگے کل سنو، روزانہ تسی ایتھوں پانی بھر کے لے جاندے ہو، ایک دن
کُویں دا پانی تُسی پیو گے تے ایک دن دا پانی سارا اونٹنی پیے گی اے رب دا آرڈر جے تو آڈا مطالبہ پورا ہویا تے ایک دن سارا پانی اونٹنی پیے گی تے دوجے دن اونٹنی نہیں پیے گی تُسی پیندے رہا دے تے اگلی ایک ہور بھی آفر دے جدن تُسی پانی کھودا استعمال نہیں کرو گے جدن ڈاچی نے سارا پانی پینا ہوئے گا اودن تُسی پانی نہیں پیو گے جنہ جی کرے گا راج راج کے اونٹنی دا دودھ پیندے رہا دے لو گل تو اڈے بارے تھے کیا لگے جی ٹھیک ہے وقت گزردہ جا رہا ہے دن گزرتے جا رہے ہیں ایام گزرتے جا رہے ہیں قوم بڑی بدبخت ہے کیا لگے آپس ایک دن بہ کے نا عجیب گل ہے ایک دن دا سارا پانی اونٹنی پی جاندی ہے حالا ایڈی بدبخت قوم ہے اس دن اونٹنی دا دودھ بھی دا تساں پین رہے ہو نا عجیب گل ہے کی کریے ساری قوم مل کے بہ گئی کہن لگے اس اونٹنی نو قتل کر دیو استغفر اللہ اے دیڑی اللہ دی اونٹنی ہے کہن لگے انو قتل کر دیتا جا یہ وکھرائی سیاپا سانو پہ گیا لو اسی ہون دودھ دی پیندے رہیے ہائے اللہ میری توبہ ایک دن دا سارا پانی اونٹنی استعمال کر جان دیئے کہن لگے اس اونٹنی نو قتل کر دیو تے نال ایک ہور پروگرام بنایا کہن لگے انج کرو مل کے سارے نبی سالے نو بھی قتل کر دیو نبی نو بھی قتل کر دیو تے اونٹنی نو بھی قتل کر دیو تے جناب حضرت صالح علیہ السلام پریشان ایک دن اینج اونٹنی چل دی اونٹنی جا رہی ہے یہ تقریباً قوم دے چند ایک بندے ایک بی بی نے اعلان کر دیتا کہن لگی میری بیٹی بڑی حسین و جمیل جڑا بندہ اس اونٹنی دیاں لتاں وڈ دے وے گا میں اپنی بیٹی دا نکاح او دے نال کر دیاں گی اللہ میری توبہ انہا پروگرام بنایا اے جنا اونٹنی جان ڈئی ہے اے بندے کہات لگا کے بیٹھے ہیں اے بندے چھپ کے بیٹھے ہیں انہا تلوارہ اینجا اپنے ہاتھ ویچ پکڑیاں اینجا تلوارہ لہران دینے پہ تے اونٹنی تے اچانک کی حملہ کر دیتا ہے تے انہا بدبختہ نے اللہ دی اونٹنی دیاں لتا وڈ دیتیاں نے اے دیاں لتا کٹ دیتیاں نے ایک چیخ دی بلند ہوندی ہے تے اونٹنی اللہ نو پیاری ہو جاندی ہے تے نالی اونٹنی دا دودھ پین والا بچہ انہیں جدو ویکھیا بچے نے انہا بدبختہ نے میری ماں تے حملہ کر دیتا ہے تے بچہ چیخ ماردا ہے مفسرین نے لکھیا اس بچے نے 3 چیخہ ماریاں مفسرین آندے نے ایدی چیخ دا مطلب ایسی اس بچے دی رون دی آواز ایسی عرشاں والے ربا انہا میری ماں تے بڑا ہی ظلم کیتا ہے اللہ انہا میری ماں تے زیادتیاں کیتیاں نے اللہ انہا کو لو گن گن کے بدلے لے عالمین اس بچے نے 3 چیخاں ماریاں انج پہاڑ پھٹیا تے اونٹنی دا بچہ پہاڑ وچ داخل ہو گیا اللہ نے انہوں بچہ لے آئے اللہ ادھر جناب صالح علیہ السلام تک خبروں پہنچ گئیاں کہ میری بدبخت قوم نے اللہ دی اونٹنی نو قتل کر دیتا ہے جناب صالح علیہ السلام تشریف لے آئے فرمان لگے آئے بدبختو ایک ہی کارتے ظلم کمایا دے گال سن لو ہن رب دے عذاب دا انتظار کرو عذاب الہی دا انتظار کرو اللہ دا عذاب تو اڈے تے آن والا کہاں لگے ویکھ لانگے ایک اللہ آگے بھی سنیانے تو عذاب دیاں گلہ سنانا نبی اللہ پریشان فرمایا 3 دن کنے
3 دن دے اندر اندر تواڈے تے عذاب آ جائے گا تے نشانیاں بھی 3 ہون گیاں پہلے دن تواڈے سارے آندے چہرے زرد ہو جان گے تے جدو دوجا دن ہوئے گا تواڈے سارے آندے چہرے سرخ ہو جان گے تے جدن عذاب نازل ہوئے گا اودن تواڈے چہرے کالے سیاہ ہو جان گے اللہ میری توبہ انجی ہویا اگلا دن چڑھیا پوری قوم جیڑی نافرمان انہاں دے چہرے زرد ہو گئے نے اگلا دن چڑھیا پوری قوم دے چہرے سرخ ہو گئے نے اگلا دن چڑھیا پوری قوم دے چہرے کالے سیاہ ہو گئے نے اچانک انج آسمانہ دی طرفوں اچانک ایک چیخ بلند ہوندی ہے بڑی آواز دے اندر بڑی کڑکے دے اندر یہ چیخ آسمانہ تو نازل ہوندی ہے یہ چیخ دی آواز ودی جا رہی ہے آواز ودی جا رہی ہے یہ قوم دے بدبخت لوگ جڑے نے یہ جویں جویں چیخ دی آواز سن دے جا رہے ہیں انہاں دے کلیجے پھٹ دے جا رہے تے نال مر دے جا رہے کلیجے پھٹ دے جاندے نے نال مرتے جاندے نے اللہ میری توبہ کوئی اوتھے مریا پیا کوئی اگے مریا پیا کوئی ادھر مریا پیا اللہ ذوالجلال نے پوری قوم نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے اللہ نے صفحہ ہستی تو مٹا کے رکھ دیتا ہے میرے بھائی میرے برادر جدو قومہ اللہ دی نافرمانی تے کمر بستہ ہو جائے جدو قومہ اللہ دے نبیاں دیاں گستاخ بن جائے جدو قومہ علماء دیاں گستاخ بن جائے تے سونیا پھر اللہ دے عذاب دا انتظار کرنا چاہیے ہے نہ پریشان کریا کر نہ اللہ والیاں نو ستایا کر نہ دین دا مزاق اڑایا کر نہ ایک دے بدبخت دے ان کہ آپ شاید دیندہ کوئی نہیں آپ کوئی نیکی دا کام کردہ نہیں جیڑے کرن ڈانے الٹا انہاں دا مزاق پیا اڑاندہ ہے ویکھیا تو انو بہتیا وڈیا نمازیاں نو ویکھیا تو انو وڈیا مولویاں نو اچھا دی بڑیاں نمازاں پڑھ کے اساں ویکھیاں نے اساں کی کھٹ لیا ہون تک نمازاں پڑھ کے ہائے اللہ میری توبہ انج نہ کریا کر اگر کوئی نیکی دی توفیق ہے وے تے چپ کر کے نیکی کر لیا کر تے رب توفیق نہ دے وے تے آوازیں نہ کسیا کر رب دے قہر تے رب دے غضب تے رب دی ناراضگی تو ڈرن دی کوشش کریا کر اللہ اللہ یہ تھے بڑے بڑے نافرمان آئے بڑے بڑے گستاخ تے بے ادب آئے بڑے بڑے متکبر ظالم ہائے اللہ دی زمین دے سینے دے بڑے بڑے اللہ دے نافرمان بھی آئے نے بڑے بڑے اللہ دے فرما بردار بھی آئے نے اور بڑے بڑے متکبر ظالم شوق مزاجہ والے اسرائیل ہورانے جس دم اگل وچ سنگل ڈالے کوئی نہ بولے جدوں سے بائیاں امار لیاں ہاتھ کڑیاں اج کل آؤ ننگے پکڑن والے اوے اللہ دیا نافرمانا اوے بدماشیاں کرن والے اج کل آؤ ننگے پکڑن والے اوے رمضان دا حیا نہ کرن والے اج کل آؤ ننگے پکڑن والے اوے روزے نہ رکھن والے بدبختا اج یا کل آؤ ننگے پکڑن والے اوے نمازاں تو سستیاں کرن والے آج یا کل آؤ ننگے پکڑن والے
نکل جسن سب اڑیا میرے بھائی میرے برادر ڈریے اللہ دے قہر تے رب دے غضب تے غصے تو ناراضگی تو ڈریے اللہ اللہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اب اخلا بڑے بڑے نافر ایک اور آ گیا ابرا ایدہ نام ہے ابرا کافر بے ایمان آ گیا اپنے اقتدار دے نشے چومدہ آ گیا ہے کہنے لگا میں کعبۃ اللہ نو گرا دینا یہ تے بدماشی تے زیادہ ہی اتر آیا کہنے لگا میں بیت اللہ دی اٹ نال اٹ کھڑکا دیا گا میں بیت اللہ نو گرا دیا گا مکے دے قریب آ کے نے ڈیرا لگا لیا ہاتھیاں دا لشکر لے کے آ گیا بندیاں دا لاؤ لشکر ہاتھیاں دا لاؤ لشکر لے کے آ گیا انہیں پیغام کر لیا سردار عبدالمطلب نو تسی کعبے دے متولی ہو آؤ میرے نال مذاکرات کرو میں تو اڈا کعبہ ٹھان واسطے آیا انہیں ابرانے بیت اللہ دے لاگے مکے دے قریب سردار عبدالمطلب دے اونٹ چرن ڈان انہیں اونٹ بھی گرفتار کر لین سردار عبدالمطلب تاکی تلاوہ پہنچی آنا سردار عبدالمطلب لمبی تے پاری داڑی مبارک روبدار چمکدا ہویا چہرہ میرے پیغمبر دے دادا جاندار میرے آقا تشریف لے جناب سردار عبدالمطلب تشریف لے آئے نا ابرا نے ویکھیا بڑا روب پیدا ہویا شخصیت دا ابرا اپنی کرسی تو اتر کے نیچے بیٹھ گیا آپ نیچے بیٹھ گیا سردار جی نو کرسی تے بیٹھایا کہنے لگا سردار جی میں تواڈا کعبہ ٹھان واسطے آیا تے میرے نہ گل کرو سردار عبدالمطلب کہنے لگے میں تے اپنے اونٹاں دی گل کرن آیا اور میرے اونٹ میرے حوالے کر کہنے لگا عجیب بندہ ہے میں تواڈا کعبہ ٹھان آ گیا تانوں اپنے اونٹاں دی فکر لگی ہے فرمان لگے اوئے ابرا گل سن لائے انہاں اونٹاں دا مالک میں اونٹ میرے حوالے کر دے گل کعبۃ اللہ دی ہے کعبہ جانے تے کعبے دا رب جانے کعبہ جانے تے کعبے دا رب جانے انہیں سمجھیا رکاوٹاں ختم ہو گئیاں نے پریشانیاں ختم ہو گئیاں نے مرضیاں میرے مولا دیاں پتہ دے کیڑا کعبہ میرے یار دا آرڈر میں پورا کر دیا جدوں یاد کعبے دی آندی ہے پھر آکھو یاد آندی کہ نہیں کعبے دی بولو آندی ہے کہ نہیں جنوں جنوں آمدی ہے ذرا مل کے کہو سبحان اللہ اللہ میں تیرے پاک پیغمبر دی عظمت تو قربان جاواں حرمین دی عظمت تو قربان جاواں جدوں یاد کعبے دی آندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے جدوں یاد کعبے دی آندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے اگ ہجر فراق سڑ سڑ کے اگ ہجر فراق سڑ سڑ کے مینو رہ کے تڑ پوندا ہے او کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن او کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن جدوں رحمت لائیاں چڑیاں سن او کڈیاں قسمتاں والیاں کڑیاں سن جدوں رحمت لائیاں چڑیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن وچ حرم نمازاں پڑھیاں سن اج یاد ویلا آندا ہے جدوں یاد کعبے دی آندی ہے اور دل میرا ڈوب ڈوب جاندا ہے
اور میں قربان جاواں گل سنیا جے اوے پاویں کھڑا میں پاکستان اندر پاویں کھڑا میں پاکستان اندر او تھاوان پھر بھی تے آنے اندر میری جان مدینے دی جان اندر میری جان مدینے دی جان اندر میرا لولو ٹھردا جاندا ہے اور میں قربان جاواں گل سنیا دے محبت نال اور جتھے وانگ دیوانیاں پاج پاج کے جتھے وانگ دیوانیاں پاج پاج کے کار رب دا ویکھا میں راج راج کے جتھے وانگ دیوانے ملک سے اولا صاحب دا آرڈر سی تے پورا ہو جائے ملک صاحب گل سنے آنجے جتھے وانگ دیوانے پاچ پاچ کے کار رب دا ویکھا میں راج راج کے تکے کھا کھا کے نالے پاچ پاچ کے تکے کھا کھا کے نالے پاج پاج کے کڈا مزہ طواف دا آندا ہے اوے اوتھے سب لبیک صداوانے اوتھے سب لبیک صداوانے اوے گل کفنی پالیا شاوانے ایکو عجز نیاز اداوانے اور جنوں ویکھو او ہوئی تر لے لیندہ ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام جناب حضور علیہ السلام تو پہلا اے ابرا بے ایمان آیا اے بھی اللہ دا ایک نافرمان آیا بیعت اللہ دے حملہ کرنا چاہتا رب العالمین نے نکیاں نکیاں آبابیلاں تے چوٹیاں دے ذریعے اللہ نے اینو تباہ کر کے رکھ دیتا ہے رسوا کر کے رکھ دیتا ہے اور کعبۃ اللہ دیاں حفاظتہ فرما لیاں میرے بھائیو میرے برادر جنہ قوماں نے قدم قدم تے اللہ رسول دیاں نافرمانیاں کیتیاں نے اللہ نے انہوں نشان عبرت بنا دیتا ہے اور رب العالمین نے ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے چاہیدہ اے کہ رمضان المبارک دا مہینہ اپنے اللہ کو معافی منگیے اور اللہ دیاں نافرمانیاں تو بچن دی کوشش کریے جدو اسی اللہ رسول دی نافرمانی دی بچن دی کوشش کرانگے پھر انشاءاللہ الرحمن رب العالمین دنیا آخرت دیا عزتاں عظمتان المال فرما دیں گے اللہ کو دعا ہے اللہ منو تے توانو کتاب و سنت کو سمجھ کے صحیح معنی آچ عمل دی توفیق عطا فرما دیں صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين